تے پانی لایا وے تاکہ ٹائم دے نال صبح صبح جیہڑا نا اج اسیں اپنا کم جیہڑا اوہ کر لئیے۔ تے ایس ویلے بالکل کلا واں، کوئی مدد واسطے نال نہیں، کیونکہ صبح صبح the time سی تے سوچیا کہ جا کے کم نکے نکے کر لئیے تے بچیاں نوں جیہڑا نا اوہ تنگ نہ کریے۔ ایہہ جی تھوڑی ساری فصل جیہڑی ہے نا اساں میتھی، پالک، مرچاں تے لہسن جیہڑا نا اوہ لگایا وے۔ تے ایہدے لگان دا جیہڑا مقصد سی اوہ ایہہ سی کہ سردیاں دے وچ جیہڑا نا مصالحہ اوہ گھر دا اپنا بن جائے تے انشاءاللہ اوہ وی نال جیہڑا ہے اوہ تیار ہو جائے گا۔ ایہہ اساں پیٹر لگایا وے، ایتھوں جناب پانی جیہڑا نا ساڈا فصلاں دی طرف جان ڈیا وے تے السلام علیکم، welcome to my new vlog. میں جی تہاڈا دوست سلطان شیخ، پنجاب دے خوبصورت صنعتی شہر سیالکوٹ توں۔ تے تسی ویکھن ڈئے ہو میرا یوٹیوب چینل اپنا پنجابی ولاگ۔ میں جی اپنے کھیتاں دے وچ کھڑا واں، پانی لایا وے ایس طرف، تے ایہہ دیکھ سکدے ہو کہی پئی ہوئی اے۔ تے پانی لان واسطے جناب باہر آئے ہاں کہ اج پانی جیہڑا نا اپنی فصلاں نوں لا لئیے۔ تے ایہہ جیہڑی فصل اساں لائی اے، ایس طرف چری دی فصل لائی اے، مکئی دی اے، تے ایدھر شٹالا اے، تے اوہ اگلی سائیڈ تے جیہڑی اے، اودھر مکئی تے کنک دی فصل۔ تے پانی لایا وے تاکہ ٹائم دے نال صبح صبح جیہڑا نا اج اسیں اپنا کم جیہڑا اوہ کر لئیے۔ تے ایس ویلے بالکل کلا واں، کوئی مدد واسطے نال نہیں، کیونکہ صبح صبح the time سی تے سوچیا کہ جا کے کم نکے نکے کر لئیے تے بچیاں نوں جیہڑا نا اوہ تنگ نہ کریے۔ تے اس توں بعد فیر چلاں گے انشاءاللہ اپنے ڈیرے دی طرف، تے ڈیرے دے اتے جو صورتحال ہے انشاءاللہ تہانوں اپنی اج دی ویڈیو دے وچ جیہڑی ہے اوہ دسی جائے گی۔ تے ایہہ پانی جناب، ایہہ کہی دے نال ایدھر نوں تھوڑا سارا نکا صاف کیتا تاکہ پانی جیہڑا صحیح طرح گزرے۔ توڑ تک جیہڑیاں فصلاں نیں نا، اوہناں نوں سیراب کیتا جان ڈیا، کیونکہ پانی دی جیہڑی سی اوہ بڑی اشد ضرورت سی۔ تے اگر پانی نہ لایا جاندا تے فصل جیہڑی سی، اوہنے صحیح طریقے دے نال گرو نہیں سی کرنا، ایہنے ایتھے جیہڑا ہے نا، ختم ہونا شروع ہو جانا سی۔ تے ایس واسطے ذرا سوچیا کہ ایہناں نوں پانی نوں نا اچھی طرح لا دئیے سویرے سویرے۔ ٹائم دے نال جیہڑا کم مک جائے گا نا، تے فیر پریشانی نہیں رہے گی، ساری دیہاڑی جیہڑا نا اسیں سوکھے رہاں گے۔ ایہہ جی تھوڑی ساری فصل جیہڑی ہے نا اساں میتھی، پالک، مرچاں تے لہسن جیہڑا نا اوہ لگایا وے۔ تے ایہدے لگان دا جیہڑا مقصد سی اوہ ایہہ سی کہ سردیاں دے وچ جیہڑا نا مصالحہ اوہ گھر دا اپنا بن جائے تے انشاءاللہ اوہ وی نال جیہڑا ہے اوہ تیار ہو جائے گا۔ تے گھر دے مصالحے دے تے فائدے بڑے نیں نا۔ تے سارے دوستاں نوں وی جی، اسیں ایہہ پیغام دینے آں کہ اپنے گھر دے وچ نا چھوٹے چھوٹے گملیاں دے وچ یا اگر کوئی تھوڑی ساری کوئی جگہ گھر حویلی دے وچ اگر کوئی فالتو پئی ہوندی اے تے اوتھے کچھ نہ کچھ جیہڑا نا، اوہ ضرور لگایا کرو۔ مصالحے گھر دے تیار ہو جاندے نیں تے آہرے وی بندہ جیہڑا اوہ لگا رہندا وے۔ تے جیہڑیاں دھیاں بھیناں گھر ہوندیاں نیں، اوہ ایہو جیہے چھوٹے چھوٹے کم جیہڑے نیں، اوہ ضرور کریا کرو۔ ایہہ چھوٹے چھوٹے کم کرن دے نال بندہ اپنے آپ نوں مصروف رکھدا ہے تے فضول گلاں توں جیہڑا نا اوہ بچیا رہندا ہے۔ تے نالے اپنا جناب بچت جیہڑی نا تھوڑی ساری اوہ بندے دی ہو جاندی اے کہ فضول پیسے جیہڑے نیں نا سانوں مارکیٹ دے وچ اوہ خرچن دی ضرورت نہیں پیش آندی۔ ماشاءاللہ جدوں فصلاں نوں ویکھنے آں تے بڑی خوشی محسوس ہوندی اے۔ تے فصل ماشاءاللہ صحیح جیہڑی نا اوہ اگن ڈئی اے۔ تے ایدھر جی ایہہ اپنا پانی ایہہ ویکھ سکدے ہو، ایس طرح جس طرح اساں اک چھوٹی ساری نہر جیہڑی نا اوہ اپنا کھودی اے تے ایہہ پانی اگے نوں جیہڑا اوہ جا رہیا وے، اوتھوں ایس طرف نوں جیہڑا نا مڑدا تے ایدھر فصلاں نوں سیراب کرنا شروع کر دیندا وے۔ تے ایدھر جی ساڈا ڈیرا، ہن جان ڈئے آں ڈیرے دی طرف تے ڈیرے تے ویکھنے آں کی صورتحال اے۔ پرندیاں نوں باہر کڈھیا یا نہیں کڈھیا۔ رانی مینوں ویکھ کے تے دوڑ لگ گئی آ۔ بلو رانی جان ڈئی وی۔ ایدھر کبوتراں نوں دانا جیہڑا نا، اوہ پا دتا گیا وے تے کبوتر دانا کھا کے جناب ایہہ آرام کرن ڈئے نیں۔ ہاں بھئی، آیو میری طرف، آیو، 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 آیو۔ اوہ اڈ گئے، اڈ گئے، اڈ گئے۔ ایہہ وی اڈ گئے۔ ایہہ اساں پیٹر لگایا وے۔ ایتھوں جناب پانی جیہڑا نا ساڈا، فصلاں دی طرف جان ڈیا وے۔ تے پانی، بڑی طاقت والا پانی جیہڑا نا، ایہہ اسی لگایا وے۔ ایہہ چ کھاد دی ضرورت بالکل نہیں پیندی اور زبردست پانی ہے۔ تے ایس طرف جے ایہہ ساڈے جانور بجھے ہوئے نیں۔ ابھی موتی کدھر آ گئے؟ ایہہ جی ساڈا ٹائیگر جیہڑا آ گیا۔ ٹائیگر نہ کر، او بس کر۔ ایہہ جی ساڈی مرغی اپنے بچیاں نوں لے کے بیٹھی ہے تے بچے جیہڑے نیں ماں دے اوپر بیٹھے ہوئے نیں۔ واہ جی واہ، بڑے آرام دے نال ٹھنڈی ٹھنڈی جگہ چ بچے مست ہو کے بیٹھے نیں۔ بیٹھے رہو، بیٹھے رہو، بیٹھے رہو۔ بلو رانی تے ایہدا دلبر جانی، ایہہ جناب نہا کے اپنا کرن ڈئے نیں جسم خشک، تے سانوں بالکل نہیں چھڈن ڈیا جناب ٹائیگر۔ ٹائیگر جیہڑا سانوں بڑا تنگ کرن ڈیا۔ ڈیرے دے اتے سارے جانور گھاس جیہڑے نیں اوہ کھان ڈئے نیں، چارہ کھان ڈئے نیں۔ تے ہن ایہناں نوں چارہ کتر کے جیہڑا نا اوہ گھٹ پان ڈئے آں۔ صرف پرالی لیا کے جیہڑی ایہناں نوں پائی جان ڈئی اے، تاکہ جانور جیہڑے نیں آرام سکون دے نال پرالی کھان۔ تازہ تے ہرا چارہ اے تے جانور بڑے خوش ہو کے کھاندے نیں۔ تے ایہدے نال جانور جیہڑے نیں نا، ایہناں دا ددھ بڑا ودھدا اے۔ تے ایس واسطے جانوراں نوں پریشان نہیں کریدا۔ جیہڑی چیز جانور آرام سکون نال کھاندے نیں، اوہی جانوراں نوں اسی دینے آں، تاکہ جانور جیہڑے نیں اوہ خوش رہن۔ ایہہ ویکھ سکدے او، ایہہ جانور پرالی کھان ڈئے نیں۔ ایدھر ایہناں دا رج لگ چکیا وے تے اودھر مجھاں جیہڑیاں نیں اوہ کھان ڈئیاں نیں تے لیلا جگالی ساڈا کرن ڈیا وے۔ ایہہ بکری ساڈی سون والی۔ اپنے جی کھیتاں دی تہانوں صورتحال دسی، کھیتاں چ پانی لایا، کھیتاں نوں سیراب کرن ڈئے تاکہ فصل نوں پانی بروقت پہنچے۔ تے اس توں علاوہ جے جانوراں دا خیال رکھیا، جانوراں نوں پانی، پرالی، تے اس توں علاوہ پرندیاں نوں ویکھیا، دانا شانا بالکل پیا ہویا۔ تے سارے کم ساڈے اج دے جیہڑے نیں اوہ تقریباً مکمل ہو گئے نیں۔ تے ایہدے نال ہی ساڈی اج دی ویڈیو ہو گئی اے مکمل۔ اگر ویڈیو لگے چنگی، ویڈیو نوں لائک کرنا اے، چینل نوں سبسکرائب کرنا اے، ویڈیو نوں زیادہ توں زیادہ شیئر کرنا اے۔ تے ایہناں لفظاں دے نال مینوں دیو اجازت، ہمیشہ خوش رہو، آباد رہو۔ اللہ حافظ۔